تمام خیرات اپنی بارگاہ قبول کرو آمین مالک اسا قربانیاں دی کہہ رہے سارے نے کہ قربانیاں بھی اپنی بارگاہ قبول کرو آمین مالک انہاں سونیا گھڑیاں تو پہل خیر نہ سال گزاری خیر نہ سال تو بعد تیرے مبارک دے نصیب کرو آمین آن والے دی حاضری قبول فرمائی جانا کریم اس تمام خیرات دا ثواب کلام مجید جڑی کر بالکل دا ثواب جڑی کلام پاک پڑھائی کی دا ثواب اپنی عظیم بارگاہ تو خیرات دا ثواب اتمام دا ثواب انتظام دا ثواب کلام پاک جڑی کر بالکل جڑی کلام پاک پڑھی گئی یہ دا ثواب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی بارگاہ مالک کلام مجید دا ثواب خیرات دا ثواب اہتمام دا ثواب سرکار مدینہ نے تمام انبیاء کرام صحابہ کرام تبا تابعین تابعین ازواج مطہرات جمیع مومنین جمیع مومنات جمیع مسلمین جمیع مسلمات کی بارگاہ میں مالک کریم اس خیرات اس اہتمام اس تمام پروگرام کا ثواب سرکار مدینہ طیبہ شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ داتا حجری رحمت اللہ علیہ خواجہ مینو دلیری رحمت اللہ علیہ بھائی صاحب صافی رحمت اللہ علیہ جنید بغدادی رحمت اللہ علیہ امام ربانی مجدد الرسانی رحمت اللہ خواجہ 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 نور محمد چرائی رحمت اللہ علیہ نظام الدین اولیاء رحمت اللہ علیہ مالک پاک اس تمام کلام مجید دا ثواب تمام اہتمام دا ثواب تمام انتظام دا ثواب تمام خیرات دا ثواب کلام پاک جڑی پڑھی گئی دا ثواب جڑی کلام پاک میرے بالکل ہی دا ثواب میرے قبلا عالم پیر سید ابد حسین شاہ رحمۃ اللہ علیہ دی بارگاہ مالک پاک کلام مجید دا ثواب خیرات دا ثواب اہتمام دا ثواب کلام پاک تیرے پیر بالکل یہ سواب جڑی کلام پاک پڑھی گئی دا سواب سرکار مدینہ تو ہے محترمہ مکرمہ مزمہ امی جان رحمت اللہ علیہ دی بارگاہ پیش ہے کلام مجید دا سواب اس تمام تمام دا سواب خیرات دا سواب سرکار مدینہ تو ہے بیٹے شہر یا آدمی پہنچا مالک پاک سکی دور دور جو ہے ہر سال حاضری دے دے یہ حاضری ہمیشہ نصیب ہوئی جیڑی بھی محفل ہوئے اس محفل وچ آن دی توفیق عطا فرمائے سنگت دی ریکارڈ ہے کہ جنہاں نے 30 سال 40 40 سال کوئی حاضری نہیں کھلائی انہوں نے اسی طرح استقامت نصیب فرمائی وہ حاضری دے دے رہے جنہیں نہیں آ سکے انہوں نے توفیق عطا فرمائی کوئی حاضری نہیں توفیق حاضری دے سکے مالک پاک سکی دور دور تو آئے نے جڑیا مرادا لے کے آئے نے جڑے مقصد لے کے آئے نے مقصد پورے مارے کی نہ دے مارو جان وچ خیر آنی ہر بلا تو ہر آفت تو ہر بیماری تو محفوظ کاروبار ایک برکت کا تھا روزی ایک برکت کری مال ایک برکت کری رزق ایک برکت کری اولاد ایک برکت عطا فرمائی کاروبار ایک برکت عطا فرمائی دکاندار ہے دکانا ایک برکت عطا فرمائی زمیندار میں زمین برکت عطا فرمائی فصلہ برکت عطا فرمائی مالک جڑا بھی کاروبار کرتا ہے سارا دے کاروبار ہی برکت عطا فرمائی پریشانیاں دور فرما دے سکون نصیب فرما دے مالک اپنی رحمت دے دروازے کھلے رکھی اپنے فضل دے دروازے کھلے رکھی اپنے کرم دے دروازے کھلے رکھی اپنی نعمت دے دروازے کھلے رکھی اپنے خزانے دے دروازے کھلے رکھی میرے اللہ اپنے دروازے دا محتاج رکھی غیر دے تو بچائی اپنے دروازے دا محتاج رکھی غیر دے تو بچائی میرا اللہ جڑے مسلمان دی ماں نے سیدے کمرہ دا جڑے قرض دا تے قرضہ تو نجات عطا فرمائی جڑے بے اولاد نے اولاد نے دینا عطا فرمائی جڑے دے بچے نے بچے نو فرما بردار رکھ جڑا بچے نے امتحان تے نو کامیابی عطا فرمائی جڑے امتحان دے رہے نے نو کامیابی عطا فرمائی ہر میدان اس کامیابی عطا فرمائی ہر امتحان اس کامیابی عطا فرمائی یا اللہ کریم ساری پریشانیاں دور فرما سکون نصیب فرمائی
مالک اپنی محبت نصیب فرمائی، رسول اللہ کی محبت نصیب فرمائی، اس جہان نے کی رسول اللہ کی غلامی چ رکھی، مالی مصطفیٰ کی غلامی چ مارے، حشر دے میدان چ خانوی کملی والے کی غلامی چ کھا، رسول اللہ دے عاشقاں وچ کھا، رسول اللہ دے غلاماں وچ کھا، رسول اللہ دے نام لیوے وچ کھا، مارے مارے سنگی آئے نے اس پاک محفل کا صدقہ، جڑیاں جڑیاں مرادہ لے کے آنے مرادہ پوریا فرمائی، جڑیاں جڑے مقصد لے کے آنے پورے فرمائی، گھروں تو جڑیاں مرادہ لے کے چلے لے، جڑیاں دعواں لے کے چلے لے، گھر جان تو پہلے دعواں قبول ہو جا، مقصد پورے ہو جا، مرادہ پورے ہو جا، یادہ کوئی خالی جھولی نہ جائے، خالی جھولی لے کے آنے جھولیاں بھر کے جان، یادہ جنو اپنی محبت رسی فرمائی، اپنا پیار رسی فرمائی، اپنے پیر خانے دی محبت رسی فرمائی، پیر خانے دا پیار رسی فرمائی، اس تو بھی زیادہ حاضرین کی توفیق عطا فرمائی، یادہ بابا جی صاحب خواجہ نور محمد چرائی کی غلامی دے پٹا قیامت تک قائم رکھنا، قیامت آتے بھی بابا جی صاحب سرکار چرائی دے چھنڈے ٹوکائی، بابا جی صاحب دے نام اٹھائی، یادہ سارے سونے رشتے جنہیں بنیاد ہی صرف لا الہ الا اللہ محمد رسول اللہ، جنہیں رشتے میں تو آقیامت قائم رکھے، جنہیں رشتے میں کوئی برابٹ نہ ہوگی، کوئی غیر پروگرام نہ ہوگا، یعنی للہ فلہ رشتہ، تیری رضا کی خاطر رشتہ، تیرے محبوب کی رضا کی خاطر رشتہ، جنہیں رشتے میں ہمیشہ قائم رکھے، جنہیں کوئی غیر تنا ہے، جنہیں غیر پرکاق ہے، تیرے سے تیری محبت ہوئے، غیر بھی محبت نہ ہوئے، یعنی سانو سراپ ہے نور بنا دی، یعنی کریم سانے دلوں نور بنا دی، دلوں میں اپنی محبت بھر دی، اپنا عشق بھر دی، دولت اسلام تمہارا بار فرمائی، دولت ایمان نصیب فرمائی، دولت ایقان نصیب فرمائی، دولت معرفت نصیب فرمائی، دولت معرفت نصیب فرمائی، اپنی محبت نصیب فرمائی، رسول اللہ کا پیار نصیب فرمائی، مالک ساری مشکلات دل فرما دے، جڑے بھی سنگی جڑی جڑی بھی دعاؤں لے کے آنے سارے دعا پوری فرمائی، سارے سارا کے مراد پوری فرمائی، وصلی اللہ تعالی علی حبیبی محبت والا علی وصحبہ اجمعین، یا اللہ.